الحمدللہ احد والصلاة والسلام علی محمد وعلی آلہ واصحابہ وازواجہ وذریاتہ واولیاء امتہ وعلماء حق اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کذبت ثمود بطغواها اذ انبعث اشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ببركته إن الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما دروشی باواز الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی والدیک ووالدیک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى والديك ووالديك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی مکرم شفیع معظم علی مدینہ صاحب معطر پسینہ راحت قلب جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات آپ کا ہی نامدار مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس بنا دے اندر ہدیہ درود و سلام کا نذرانہ پیش کرنے تو بعد دعا کو اللہ تعالیٰ میری زبان تے کلمت الحق جاری ساری فرمائے اور میرے سمیت تمام احباب عمل دی توفیق عطا فرمائے اور واجدہ خطبہ جمعہ اللہ دے نبی حضرت صالح بن عبید علیہ الصلاۃ والسلام آپ کا ذکر خیر کریں گے اللہ تعالیٰ انہوں کی قبر تے کروڑاں رحمتاں کا نزول فرمائے اور انہوں کے صدقے ساری بخشش و مغفرت فرمائے یہ حضرت صالح نبی وہ نے کہ جڑے مصطفیٰ کریم لجپال آقا صلی اللہ علیہ وسلم تو قبل حضرت آدم علیہ السلام، حضرت شیش، حضرت ادریس، حضرت نوح اور حضرت ہود علیہ السلام تو بعد حضرت صالح علیہ السلام تشریف لے کے آئے۔ حضرت ابراہیم علیہ السلام تو پہلے کثیر انبیاء کرام بعد اندر آئے نے، اور اس تو قبل ایک امت ایسی سی کہ قوم عاد جڑی ہے یہ ہلاک ہوئی، پھر اللہ تعالیٰ نے قوم سمود نو بھیجیا اور اس قوم سمود دے اتنے اللہ تعالیٰ نے جڑے نبی نو مسلط کیتا سی پیغام دین واسطے، وہ حضرت صالح علیہ السلام نے آپ تشریف لے کے آئے تو آپ نے آ کے قوم کو دسیا
کہ میری قوم اللہ تعالیٰ کی توحید نو منو تو میری رسالت کا اقرار کرو۔ اس وقت اللہ کے نبی تشریف لے کے آتے رہے جس وقت قوماں نے ہٹ درمی کا بڑا مظاہرہ کیتا، پھر ایسا مظاہرہ کیتا کہ قوم اپنے اللہ نے ناراض ہو گئی۔ جس وقت اللہ تعالیٰ نے ناراض ہو گئی تو ناراضگی تو بعد اس قوم نے بتاں دی پرستش شروع کر دیتی، اور بتاں دی پرستش ایسی شروع ہوئی کہ کسی نے مٹی کے بت بنائے، کسی نے پتھراں دے بت بنائے، کسی نے سٹیل دے بت بنائے، اور کسی نے پتل دے، اور جڑے بڑے مالدار سن انہوں نے سونے دے بت بنا کے گھر رکھے، اس کی پوجا کرتے سن۔ اور جڑی قومیں سمود اللہ تعالیٰ نے دا قرآن مجید کی سورہ اعراف دے اندر ذکر ارشاد فرمایا، اور آیت نمبر 71 تو لے کے 77-78 تک غالباً 8-10 آیتاں ایسا جڑیاں اس قوم کے ذکر دے اندر آئیاں، اور سورہ شمس دے اندر بھی ذکر بیان فرمایا۔ یہ وہ قوم ہے کہ جنہوں نے اللہ رب العزت نے اونٹنی عطا فرمائی، پھر اونٹنی انہوں دے مطالبے دے مطابق اللہ دے نبی نے انہوں نے دیتی، تو جس وقت اونٹنی آ گئی تو اونٹنی تو بعد انہوں نے کی کیتا کہ اسے اونٹنی دیاں ناکاں، اس جڑی ناکا سی اس دے جناب علی انہوں نے لتاں کٹ دیتا، تو جس وقت اللہ تعالیٰ دی اس عظیم نعمت تو محروم ہوئے پھر اللہ تعالیٰ نے عذاب بھی نازل فرمایا۔ اور ایک قوم جڑی یہ ہنرمند سی، بڑا اچھا کام کرتی سی، انہوں دے کولو دولت، حسن، مال، ہنر، فنون، علوم بہت زیادہ سن۔ اور یہ جڑی قوم نے یہ مورخین نے لکھا تاریخ دے اندر آتا ہے کہ اس قوم نے اللہ وحدہ لا شریک دیتے باؤ پیروی کردیاں یہ مقام ہجر وادی قرہ دے اندر رہندی سی، اور یہ وہ جگہ ہے کہ جس طرح حجاز دے اور ملک شام دے درمیان دے اندر سن۔ اس قوم نے سب تو پہلا مٹی دے گھر بنانے شروع کیتے، اور مٹی دے گھر بنا کے تے وہ اندر رہندے سن۔ انگریزاں دے بھی سارے مختلف علاقوں کے اندر گھر ملتے، جس وقت انہوں نے گھر بنا لے تو گھر بنا کے جناب علی اس اندر رہندے سن، پھر انہوں فنون اور علوم مہارت بڑی رکھتے سی۔ انہوں نے پھر پتھراں نوں تراشنا شروع کیتا، جس وقت پتھر تراشے تو پتھر تراشن تو بعد اس وہ اندر رہنا شروع کر لیا، تو جس وقت اس کے اندر رہنا شروع کیتا تو اس قوم نے اللہ خالق کائنات دی پرستش نوں چھڈ دیتا، تو جس وقت چھڈیا تو اللہ رب کائنات نے پھر انہوں نے ناراضگی کا اظہار فرمایا، اپنے نبی حضرت صالح علیہ السلام نے بھیجیا۔ جس وقت آپ تشریف لے کے آئے، مقصر ہے کہ آپ نے آ کے پیغام توحید بیان کیتا، قوم نہ منی۔ قوم نے آخیا کہ اسی بتاں دی پوجا کرنے ہاں، اپنے اپنے بت بنائے نے، کسی نے سٹیل دے، کسی نے لوہے دے، کسی نے مٹی دے، کسی نے جناب پہاڑاں دے اندر تراش کے، تے لہٰذا اسی نہیں مانتے۔ اور انہوں نے جس وقت انکار کیتا تو پھر انہوں دے اندر ایک ایسا سردار سی بزرگ جس کا نام سی جندو بن عمر۔ یہ جندو بن عمر جڑا ہے یہ چلتا چلتا حضرت صالح علیہ السلام کو آیا، آپ نے فرمایا کہ اس طرح کرو، اس برے غلیظ کام چھڈ کے دین اسلام چ آ جاؤ۔ انہوں نے کہا ساری ایک شرط ہے کہ اس طرح کرو، اگر تسی واقعی یہ گل کہتے ہو نا کہ دین اسلام چ آ جانے ہیں، پھر یہ طریقہ کار ہے کہ جناب علی صبح ساری عید ہے، جس طرح ساری یوم شورا 10 ذی الحجہ نوں عید ہوتی ہے، یکم شوال المعظم نوں عید ہوتی ہے، اور مصطفیٰ کریم کی ولادت شریف کے مہینے 12 ربیع الاول شریف نوں لوگ مناتے ہیں۔ اس طرح دو عیداں عید الاضحیٰ اور عید الفطر یہ منائی جاندیاں۔ اس طرح انہوں نے عید سے انہوں نے کہا ساری صبح عید، اسی عید تے جانا، اسی لذیذ کھانے تیار کرنے، اچھے خاصے لباس پا کے اسی باہر نکل جانا، جس وقت اس جگہ دے جا کے اسی جناب علی
اپنا جشن مناواں گے، اسی اپنے بت سامنے رکھ کے وہ سامنے پوجا کریں گے، سجدہ ریز ہوواں گے، اسی بھی اپنی عرض و التماس کریں گے، اگر ساری پوری ہو گئی تو ساڈے رب سچے، پھر اگر ساری عرض و التماس پوری نہ ہوئی پھر اسی مطالبہ تواڈے اگے رکھاں گے، تسی اگر جناب اللہ دی بارگاہ چ کوئی دعا منگو تواڈی قبول ہو گئی، اسی تواڈے پیچھے لگ جائیں گے، دارا اسلام چ داخل ہو جائیں گے۔ حضرت صالح علیہ السلام آپ نے جناب علی آکھیا کہ مینوں منظور ہے، قدرت کاملہ دے نال اللہ رب کائنات دی توحید و رسالت دے اقرار کردے ہیں۔ حضرت صالح علیہ السلام نے انہاں دی فرمائش نو قبول فرما لیا، فرمائش نو قبول کرن تو بعد حضرت صالح علیہ السلام فرماتے ہیں ٹھیک ہے، مقصد ہے کہ صبح نو جناب تو اٹھ کے جناب جس وقت چلے گئے، تشریف لے کے چلے گئے، انہوں نے جا کے جڑے جھوٹے خدا سے کے سجدہ ریزیاں کیتیاں، بڑیاں فرمائشاں کیتیاں، کوئی قبول نہ ہوئی، تو جندو بن عامر کہندا ہے کہ جناب ساڈی تے منی نہیں گئی، تو صالح علیہ السلام نے فرمایا کہ اس طرح کرو، ہن جناب دے کہ اسی یہ گل کہنا چاہتے ہیں کہ ٹھیک ہے اگر تسی واقعی اللہ دے سچے نبی ہو تو پھر اس طرح کرو کہ سامنے جڑا پہاڑ نظر آ رہا ہے، انہوں نے دیکھا جڑے وڈے وڈے پہاڑ سن انہوں دا نام نہ لیا، انہاں پہاڑاں دے وچ ایک چھوٹا جہا پہاڑ سی کہ جس پہاڑی چھوٹی جی پہاڑی سی جس کا نام سی کاتبہ، یہ وہ پہاڑی سی کہ جی بالکل چھوٹی سی، اونٹنی دے قد دے مطابق چھوٹی سی۔ انہوں نے اس جڑا سردار سی اس آخیا کہ جناب ہے جی کاتبہ پہاڑی یہ اگر اونٹ نکلے ایسا کہ جڑا 100 ہاتھ لمبا ہوئے، 100 ہاتھ چوڑا ہوئے، جس کی گردن بھی وسیع ہوئے، گردن تے وال ہون، پیشانی تے وال ہوئے، اور پھر جناب علی اس دیاں خصوصیتاں بیان کیتیاں کہ جناب وہ پھر جس وقت باہر نکلے تو نکلدیاں سال بچہ جنم دے، اور جس وقت بچہ جنم دے پھر وہ بچہ جس وقت آوے سامنے وہ بچہ پھر کلام کرے، کلام بھی ساڈی زبان چ کڑے، مطالبے فرمائشاں دیاں بڑیاں انوکھیاں۔ اللہ دے نبی نے فرمایا کہ ٹھیک ہے من دے رہے، مختصر ایسا کہ جس وقت انہوں نے مطالبات کر لے تو کرن تو بعد انہوں نے آکھیا کہ جناب وہ کلام کرے تو کلام دے وچ سانو یہ گل آ کے کہے کہ واقعی یہ صالح اللہ دا سچا نبی ہے، اللہ وحدہ لا شریک ایک ہے، تے اسی اقرار کر لیں گے، باغ و شہی سلامت آ جائیں گے۔ حضرت صالح علیہ السلام نے فرمایا ٹھیک ہے، انہوں دی گل منن تو بعد اللہ دے نبی حضرت صالح علیہ السلام نے فرمایا ٹھیک ہے، لیکن اگلا ایک مطالبہ اس تو بڑا انہوں نے یہ کیتا کہ دیکھو صرف اتوں تک نہیں، بچے نے کلام کر لی اسی من لیا، لیکن پھر اس تو بعد 4 تھن ہو، جمع تھنا دے اندروں یہ بھی خصوصیت انہوں نے رکھی کہ جناب علی نمبر 1 یہ ہوئے کہ وہ دودھ دے ایک تھن چوں، دوسرا تھن جڑا ہے وہ وچوں جناب دودھ نہیں، وہ وچوں شراب طہور نکلے، تیسرے جڑا تھن ہے وہ وچوں انہوں نے یہ عرض کی کہ جناب علی شہد آئے، چوتھے چو ماہ مومین آئے، تو جس وقت 4 چیزاں خارج ہون گیاں اسی جناب علی انہاں تو سیر ہو کے اور اسی یہ پی لواں گے، لے لواں گے، تو پھر اسی جناب دا کلمہ پڑھ لیں گے۔ حضرت صالح علیہ السلام نے فرمایا ٹھیک ہے، ان دے مطالبے نو منن تو بعد حضرت صالح علیہ السلام نے جناب علی کی کیتا ہے، آپ نے فرمایا تہاڈا مینوں مطالبہ قبول ہے، لہٰذا تسی اس طرح کرو کہ ٹھیک ہے، آپ جلوہ فرما سن۔ حضرت صالح علیہ السلام نے جس وقت انہوں دی گل من لیا تو منن تو بعد وہ 7 قبیلے سن، کنے قبیلے سن؟ اے ذرا بولو تشریف، اے باہرلے بیلی اندر آجو ذرا، تسی سارے اتنے لاگے لاگے آئے، ابھی ایک آجو اتنے، تسی ایک آجو سارے اتنے۔ حضرت صالح علیہ السلام آپ نے جس وقت 7 قبیلیاں دیکھیا نا، تو دیکھن تو بعد 7 قبیلیاں دے بڑے بڑے لوگ سردار سارے بیٹھے ہیں۔ حضرت صالح علیہ السلام نے فرمایا کہ ٹھیک ہے مینوں تہاڈا مطالبہ قبول ہے، تو لہٰذا میں مطالبے نو قبول کرن تو بعد یہ تمہیں دسنا چاہنا کہ تسی اس طرح کرو کہ اگر میں تمہیں واقعی یہ اونٹنی باہر آ گئی یہ خصوصیت رکھنے والی، تو پھر کلمہ پڑھو گے؟ سارے آخیا جی اسی پڑھا گے۔ جس وقت جناب علی سارے نے اقرار کر لیا، اللہ دے نبی حضرت صالح علیہ السلام نے فرمایا کہ ٹھیک ہے، اللہ دی بارگاہ دے اندر آپ نے پہلے اس طرح کیتا کہ نماز ادا فرمائی۔ جس وقت نماز ادا کر لی کرن تو بعد اللہ دے نبی نے کی کیتا کہ آسمان دی طرف ہاتھ چکے تے دعا شروع کی تھی، اللہ دی بارگاہ چ دعا منگی، یا اللہ اس قوم نے اے مطالبہ کیتا ہے، وہ اونٹنی دا مطالبہ کیتا کہ جڑی اونٹنی دی یہ خصوصیت نہیں، اونٹنی ہمیشہ اونٹنی چو پیدا ہوتی ہے، نر مادہ ملتا تے پیدا ہوتی ہے، یا اللہ انہاں پہاڑ دا مطالبہ کیتا ہے، تیری بارگاہ دے اندر میں نبی ہاں،
تو لہٰذا اس مطالبے کو پورا کرنا چاہنا ہے. پھر وہ بچہ بھی جنم دے, بچے تو بعد وہ جناب پھر ایسا ہوئے کہ بچہ کلام بھی کرے, یا اللہ میری ساری انہوں دی فرمائش تو سن لئیے, مالکا نحن اقرب الیہ من حبل الورید, تو شارک تو زیادہ قریب ہے, لہٰذا اس فرمائش کو پورا فرما. اللہ دے نبی نے جناب جس وقت زبان تے اقرار کیتا ہے, اللہ خالق کائنات نے فرمایا میرے محبوب تیری جملے نکلن دی دیر ہے میں قبول فرما لوں. ذرا اچھی بولو سبحان اللہ. حضرت صالح علیہ السلام نے جناب علی کی کیتا ہے, آپ نے فرمایا ٹھیک ہے, ہاتھ آسمان دی طرف جناب علی سجدے جو سر چکے ہے, جھکن تو بعد نماز مکمل ہو گئی. اللہ دے نبی نے آسمان وال اللہ دی بارگاہ دے اندر جناب علی نظرات کر کے آسمان دی طرف ہاتھ اپنے بلند کیتے تے دعا مانگی, یا اللہ اس قوم نے مطالبہ کیتا ہے جڑی اٹھنی اج تک جدی مثال کوئی نہ ہوئے تے تو واقعی اس مطالبے نو پورا فرما. اللہ دے نبی نے جناب علی جس وقت دعا مانگی, ایک کاتبہ پہاڑی جناب سامنے چھوٹی جی پہاڑی سوس پہاڑی نے جناب حرکت دے اندر آئی. مورخین تفسیر والے نے لکھا ہے کہ جناب جس وقت وہ پہاڑی حرکت اندر آئی ہے تے او دے اندروں آواز ایسی پیدا ہوئی ہے جس طرح بیوی یا جناب جانور جڑا حاملہ ہوتا ہے اپنی آواز پیدا کرتا ہے, او دی جناب او جی آواز اونا قوم دے جس کنا تک آئی. قوم منی کہ واقعی ہو سکتا ہے اونٹنی باہر آ جائے, لیکن ایڈے ایڈے اسی سینئر مطالبے کیتے نے کدی اس طرح ہو تے نہیں سکتا. اللہ دے نبی حضرت صالح علیہ السلام نے فرمایا اگر واقعی اونٹنی باہر آ گئی منن واسطے تیار ہو. جناب علی پھر اس وقت جندو بن عامر کہندا سردار کوئی مننے نہ مننے میں من لواں گا, واقعی تو اللہ دا سچا نبی. حضرت صالح علیہ السلام نے کی کیتا ہے, آپ سامنے جلوہ فرما نے دعا مکمل نہیں ہوئی, اپنے ہاتھ جناب اپنے چہرے تے نہیں پھیرے. اللہ دے نبی صالح علیہ السلام نے آپ دی جناب علی ہجے دعا ختم نہیں ہوئی اتنی دیر نو جناب پہاڑی جڑی پہاڑی کاتبہ سی او چیری ہے, او دے اندروں اونٹنی باہر آئی. جس وقت اونٹنی باہر آئی 100 ہاتھ لمبی 100 ہاتھ چوڑی اتنی بڑی اونٹنی باہر آئی. جس وقت چلی تے چلن دا انداز او دا یہ ہو جیا سی کہ جناب علی جس طرح حاملہ جانور چلدے نے, حضرت صالح علیہ السلام دی اونٹنی چلدی ہوئی سامنے نظر آئی. جندو کہن لگا واقعی میں مننا وا اللہ دا تو سچا نبی ہے, کیوں اونٹنی تے باہر آ گئی, لیکن خصوصیتاں وی یہ ہو جیاں نے. انہیں یہ بھی گل کیتی سی کہ جناب او دے چہرے دے اوتے ایسا روب ہوے جدوں اکھاں چک کے آسمان ول ویکھے اس طرح نظر آئے جویں بدل آسمان دے گرجدے نے, اور او دی آواز جڑی نکلن والی منہ دے اندروں ایو جی ہونی چاہیے ہے جس طرح بدل گرجدے نے. میں من لواں گا واقعی تو اللہ دا سچا نبی ہے. جناب علی اونٹنی باہر آئی, زبان دے اندروں بولی, جندو اسی وقت من گیا, لیکن کہنا میں آخر تک جانا چاہنا وا. حضرت جناب جندو نے کی کیتا ہے, حضرت صالح نبی علیہ السلام آپ نے فرمایا ٹھیک ہے اونٹنی باہر آ گئی. آن تو بعد حضرت صالح علیہ السلام نے اس اونٹنی وال ویکھیا, ویکھن تو بعد آپ قریب نہیں گئے, اسی وقت جلدی جلدی اس اونٹنی نے بچہ جنم دیتا. جس وقت بچہ باہر آ گیا, بچہ جنم دین تو بعد اونٹنی کی بچی پیدا ہوئی, سامنے چلدی پھردی ہے. اس اونٹنی نے حضرت صالح علیہ السلام دے ول آ کے اس بچے نے سامنے کھڑی ہوئی, کھڑی ہون تو بعد اس اونٹنی جو جڑی بچی پیدا ہوئی انہیں جناب علی زبان نے حال وچ فرمایا لا الہ الا اللہ صالح رسول اللہ. سبحان اللہ. اللہ دے نبی حضرت صالح علیہ السلام دی جناب علی جس وقت نے گواہی دیتی او کلمہ پڑھ کے جندو بن عامر نے جناب علی دیکھیا کہ ایسا کردار بھی ہو سکتا سی, اونٹنی کلام بھی کر سکتی. میں نے ایویں مطالبہ کر چھڑیا, لیکن واقعی ایسا ہو گیا. اللہ دے نبی حضرت صالح علیہ السلام آپ خاموش نے, آپ اسی جگہ دے جلوہ فرمانے. جندو بن عامر نے آکھیا جناب برتن لے کے آؤ. برتن لیا کے رکھیا, پہلا تھن چویا وچوں جناب شہد نکلنا شروع ہویا, دوسرا تھن چویا تے اللہ رب العزت نے شراب طہور جناب جاری فرما چھڑیا. تیسرا تھن چویا تے اللہ خالق کائنات نے او دے اندروں جناب دودھ بھی نہیں نکلیا, شہد بھی نہیں نکلیا. تیسرے تھن چویا تے رب کائنات نے او دے اندروں جناب علی ماہ معین نکال دیتا ہے. اور چوتھے جناب جس وقت تھن چویا او دے چوں مختلف جناب ذائقے دے جناب مشروب نکلنے شروع ہوئے. پی لے کھا لے, کھان تو بعد جندو بن عامر سامنے آیا, آ کے ہاتھ بننے حضرت صالح نبی دے سامنے عرض کردا میں قبیلے دا سردار ہاں, 7 قبیلیاں والے مینوں مندے نے, لیکن میں ہن منیا واقعی اونٹنی دے جناب تھناں دے وچوں مختلف ذائقیاں دے جناب مشروب بھی نکلے, شہد بھی نکلے نے, شراب طہور بھی نکلی ہے. میں پی لئیے, پین تو بعد ایہو جی شراب طہور اج تک ملی کوئی نہیں. صالح نبی نے فرمایا لوگوں یاد رکھیا جی اس اونٹنی دی تعظیم کرتے رہیا جے, اگر اس اونٹنی دے نال اگر کوئی بندہ غداری کرے گا پھر یاد رکھیا جی ان قریب توڑ تے سوال آ جائے گا, اے کوئی عام اونٹنی
نہیں بلکہ اللہ دی ناقت اللہ دی اونٹنی ہے. جس وقت حضرت صالح نبی نے یہ لفاظ استعمال کیتے گل منن تو بعد سارے جناب پسیمان ہو گئے. حضرت صالح علیہ السلام دے جناب جندو بن عمر آیا آ کے جناب قدمی لگا گر کے قدموں پہ وہ قربان ہو گیا گر کے قدموں پہ وہ قربان ہو گیا بڑا کلمہ اور مسلمان ہو گیا. اللہ نے نبی صالح علیہ السلام نے جس وقت اونٹنی دیا خصوصیتاں بیان کی تھیاں انہوں نے مل گئیاں. جندو بن عمر مسلمان ہو گیا, کافی لوگ مسلمان ہو گئے. مسلمان ہونے تو بعد حضرت صالح نبی نے یہ بھی بیان فرمایا سی یاد رکھیں جی اونٹنی غداری نہ کرے جائے. کوئی بندہ یہ قریب بھی نہ جائے گا غلط ارادہ لے کے غلیظ ارادے دے نال یہ قریب نہیں جانا. یاد رکھنا پھر 400 سال تک مورخی نے لکھا اونٹنی زندہ رہی. انہاں لوگوں نے دودھ چونا وچوں مکھن کڈنا مختلف علاقے چ فروخت کرنا. یہ لوگ بڑے امیر ہو گئے بہت زیادہ امیر. اتوں تک اس اونٹنی دیا ناقت اللہ دیا خصوصیت یہ بھی سی. دیکھو جس طرح اللہ رب العزت نے فرمایا عیسیٰ روح اللہ دی روح ہے لیکن یہ تو مخصوص معنی نہیں لیا جائے گا کہ واقعی اللہ دی روح لیکن یہ آپ دے نال اللہ تعالیٰ نے عزت شرف اور معرفت یہ مقام عطا فرمایا ہے. جس طرح سارے گھر اللہ دے گھر نے ہر علاقے کے اندر مسجد بنی ہے لیکن بیت اللہ دا خاص گھر ہے. اس طرح اللہ تعالیٰ نے یہ عزت دے مقام کا شرف عطا فرمایا. اونٹنیاں ساری جانور سارے ہر چیز روح کائنات تے زمین و آسمان اللہ دے قبضہ قدرت اندر ہے. مالک اللہ ہے لیکن کچھ خصوصیت اللہ تعالیٰ نے عطا فرمائیاں سی. جس وقت اللہ تعالیٰ دے نبی حضرت صالح علیہ السلام نے فرمایا اللہ دی اونٹنی ہے لہٰذا اتنا غداری کوئی نہ کرے. یہ گل سنن تو بعد لوگ جناب مطمئن ہو گئے. یہ تو انہوں نے پھر اس اونٹنی دے کے بھی خصوصیت ایک تالاب سی جڑے ستے قبیلے آ کے اس تالاب تو پانی پیندے سن. ایک دن 2 دن 4 دن وقت گزرتا رہا. پھر ایسا بھی ہویا کہ جناب علی جس وقت انہوں نے اس تالاب تو پانی پینا تو پھر حضرت اللہ دے نبی قرآن مجید کے اندر واضح واقعہ موجود ہے کہ اللہ تعالیٰ نے فرمایا کہ اس طرح کرنا کہ علامہ بدر الدین آئینی عمدۃ القاری شرح صحیح البخاری کے اندر آپ نے اس روایت نقل فرمایا کہ جناب آپ نے آخیا کہ اونٹنی جس وقت ایک دن پانی پیوے گی دوسرے دن تسی پینا. جس وقت انہوں نے لوگوں نے پی لینا اگلے دن اونٹنی نے انہوں نے منہ وچ رکھنا تو تالاب دا سارا پانی پی جانا. یعنی کہ یہو جی صورتحال. ایک مورخین کچھ ایسا لکھا کہ جناب جس وقت وہ جاندے سن اس طرح تالاباں باہر اونٹنی نے چراغاں دے واسطے تیار کی گئی. اس تو قبل جس وقت چراغاں دے اندر جانا تو جانوراں نے دوسرے نے سارے کنارے تے چل جانا. اس اونٹنی دی وکری خصوصیت سارے جانور ڈردے سن. اللہ نے رب کائنات نے اس اونٹنی نوں بہت زیادہ مقام عطا فرمایا. 4-5 خصوصیت دے بھی کہ دیکھو اونٹنی جڑی ہے وہ شکم چوں پیدا ہوتی ہے لیکن اللہ تعالیٰ نے اس نوں پہاڑ چوں پیدا فرمایا. دوسری خصوصیت ہے کہ دیکھو اونٹنیاں جڑیاں نے وہ نر مادہ ملتا ہے تو پھر اونٹنی پیدا ہوتی. اللہ تعالیٰ نے یہ بغیر اس چیز تو پیدا فرما چھڑیا. اس خالق کائنات نے پھر باقی جڑے بھی جتنی بھی اونٹنیاں نے کلام نہیں کر سکتی کوئی جانور اج تک نہیں بولیا لیکن اللہ تعالیٰ نے اس اونٹنی دے بچے نو یہ ہمت عطا فرمائی کہ میرے نبی دی نبوت دی واری آئی ہے تو جا کے کلام بھی کرنا ہے. اور پھر فوری طور پہ نکل کے حاملہ بھی ہوئی. پھر بچہ بھی جنم دیتا. بچے نے کلام بھی کیتا آ کے جس وقت بیان فرما دیتا تو بیان کرنے کے بعد پھر اس اونٹنی دی بھی خصوصیت اس کہ جناب علی جس وقت انہیں تالاب دے وچوں پانی پینا تو سارا پی جانا. اور اس تو بڑا انعام اللہ تعالیٰ نے یہ عطا فرمایا. 7 قبیلے سن بہت لوگ زیادہ سارے نے برتن لے کے آنا تو لیا کے اس اونٹنی کے نیچے بہنا کھان میں چونا شروع کرنا. سارے دے برتن بھر جانے لیکن اس اونٹنی کا دودھ نہیں سی ختم ہوتا. اللہ تعالیٰ نے یہ انعام عطا فرمایا. ذرا بولو سبحان اللہ. اللہ خالق کائنات نے بہت زیادہ انعام و کرام تو اس اونٹنی نوازے. اتنا بڑا انعام اللہ دے نبی حضرت صالح علیہ السلام آپ فرماندے نے جس وقت تفسیر ابن کثیر والا لکھا کہ جناب اس اونٹنی دے دودھ تو سیر ہوں رہے جناب مکھن بیچنا گھیو بیچنا بڑے مالدار ہو گئے. جس وقت بندہ مالدار ہوتا ہے اس وقت ایمان جڑا ہے خارج ہونا شروع ہو جاتا ہے. اس وجہ تو کیونکہ دولت دی خماری آ جاتی ہے تو چ سریا آ جاتا ہے. عاجزی نکساری اس بندے کے اندر جس بندے نے تھوڑی جی غریبی نے سامنا کیتا ہے وہ اس وقت اللہ دی بارگاہ چ ڈر کے رہے گا خوف زدہ رہے گا. لیکن اللہ تعالیٰ نے جنہوں نے نبی پاک نے فرمایا سب تو عظیم شخص وہ بھی ہے کہ جس کو مال بھی ہوئے تو پھر بھی اللہ دی بارگاہ چ جھکے اللہ تعالیٰ وہ ہور کرم نوازی فرما چھڑتا ہے. تے جس وقت اللہ دے نبی حضرت صالح علیہ السلام نے جناب علی یہ اونٹنی انہوں واسطے پھرتی رہی. آپ نے پھر ایک دن اللہ تعالیٰ نے فرمایا میرے محبوب انہاں قبیلیاں دے وچ ایک ایسا بندہ پیدا ہونے والا ہے
ਜਿਹੜਾ ਇਸ ਊਂਟਣੀ ਦੀ जनाब अली टंगा कट देगा। अल्लाह के नबी साले अलैहिस्सलाम ने गल सुनी तो आपने फरमाया कि ये भी हो सकता है। अल्लाह के नबी हज़रत साले अलैहिस्सलाम ने जनाब अली जुमले सुने तो सुनने तो बाद आपने बिशारत दी लोगों को कि ये लोगों याद रखो कि तुहाडे अंदर एक ऐसा बंदा होएगा जिहड़ा अशकर होएगा, जिहड़ा बंदा जनाब अली असहब होएगा, अहमर होएगा। 3-4 खसूसियत बयान फरमाइयाँ कि वो अंदर ऐसी होएगी वो नीलाहट पिलाहट और वो बंदा जनाब अली जरद रंग का भी होएगा, वो अंदर 4-5 गोरा भी होएगा, यानी कि नीला पीला मुख्तलिफ वो रंगतां छुपियां होंगियां। लोग कहते हैं कि जनाब अली इसी फिर जो बच्चा पैदा होया तो मार छटांगे, दाइयां मुकर्रर कर दित्तियां। एक रवायत ऐसी मिलती है कि जनाब उस माह के अंदर या उस साल के अंदर हज़रत साले अलैहिस्सलाम ने फरमाया इस साल पैदा होना। उन्होंने आख्या कि जड़े बच्चे ऐसा पैदा हो सारे मार देंगे, लेकिन लोगों ने आख्या नहीं। एक रवायत यह इतने 2-4 रवायत ऐसी मिलती हैं, मौरखीन ने अपनी मुख्तलिफ रवायत बयान की। एक रवायत ये सी उन्होंने आख्या कि जनाब 7 बीबियां उस साल के अंदर अल्लाह ताला ने सारों बच्चे अता फरमाए, और जिस वक्त बच्चे पैदा होए तो 7 बीबियां ऐसी जिन्होंने अपने बच्चों को मार दिता। फिर ये दुश्मन बनिया, हसद आ गया अंदर कि जनाब अली अल्लाह के नबी ने आख्या कि जनाब बच्चे पैदा होंगे तो असं तो 7 बच्चे अपने मारता इस वजह करके, तो वो बच्चा पैदा नहीं होया। अल्लाह के नबी दसे नहीं, ये दुश्मन बन गई, अंदरों हसद आ गया। एक रवायत है। दूसरी रवायत सी कि अल्लाह के नबी हज़रत साले अलैहिस्सलाम आप फरमाते हैं कि जनाब मौरखीन ने देखा कि एक औरत सी जिदा नाम सी सदाका, और दूसरी सी जिदा नाम सी उनैजा। ये उनैजा जी है ये वो बीबी सी कि अल्लाह ताला ने 7 धियां दित्तियां। ये उनैजा औरत नूं जिस वक्त 7 धियां मिलियां तो बड़ियां खूबसूरत, हद तो ज्यादा वध तो वध खूबसूरत। इसने जनाब 7 बेटियां नूं मिल गईयां, ये दिल के अंदर हसद सी। एक रवायत है। दूसरी रवायत है कि जिहड़ी सदाका है ये बीबी मुतलका सी, इहदा नकाह होया सी एक मोमन बंदे नाल जिहड़ा हज़रत साले अलैहिस्सलाम दा कलमा पढ़दा सी। इस बंदे दा जनाब ये सदाका दे नाल नकाह होया, ये उहदे घर ना वस सकी। वो मोमन सी, ईमान दीयां गल्लां करदा सी, ये बेईमान सी, दिल च कुफर सी। ये साले अलैहिस्सलाम के खिलाफ अल मुक्सर ऐसा कि ये जनाब जी सदाका ना इन्हें की किया कि एक दिन इस सदाका ने जनाब अली तलाक लै ली, मुतलका हो गई। जिस वक्त मुतलका हुई तो इसने हसद ये रखा कि मैं अपने बंदे ने खो बैठी हाँ, लिहाजा मेरे सीने के अंदर साले अलैहिस्सलाम का बुग़्ज़ है, मैं कभी भी हो सका बदला लेना चाहती हूँ। ये रवायत सी। और दूसरी एक जी मेन रवायत मुख्तलिफ रावियां ने नकल की है कि तफसीर इब्ने कसीर वाले दुर्रे मंसूर वाले इस रवायत नकल फरमाया जी मोतबर सी। वो ये सी कि आप फरमाते हैं कि जनाब उन्होंने कबीलिया के सरदार के अंदर 2 बंदे यहो जे सन कि जोड़े सरदार सन, उन्होंने 2 सरदारों के औलाद कोई नहीं। एक दे कोल एक धी सी, एक दे कोल एक पुत्र सी। जिहदे कोल धी सी वो अपनी धी नूं लैके बैठा, विआहण वास्ते बंदा को नहीं लभदा। दूजे सरदार कोल पुत्र सी, उन्होंने बेटी को नहीं लभदी ताकि मैं निकाह कर लवां। मौरखीन ने लिखा जनाब अली के जिस वक्त ये हज़रत साले अलैहिस्सलाम दे नाल बुग़्ज़ रखने वाले ये दोवें सरदारां ने मशवरा किया, जनाब सानू बंदा ते लभदा कोई नहीं पिया, की करिए। आखिरकार जनाब अली इन्हां ने जनाब इन्हें अपने बेटे दा उस दी बेटी नाल निकाह कर लिया। निकाह होने तो बाद अल्लाह ताला ने इन्हां नूं एक पुत्र अता फरमाया। जिस वक्त पुत्र मिले तो वो जनाब अली दे अंदर खसूसियत आ गई, नीलाहट पिलाहट दे और सुर्खी जर्दी उस दे अंदर बंदे दे अंदर पाई गई। जिस वक्त देखी लोग जनाब तलवारां लैके इस सरदारां दे कोल आ गए कि जनाब इस बच्चे को कतल कर देना। दोवें सरदार सामने खड़े हो गए। उन्होंने आख्या ना ना जनाब मेरी बच्ची हो सी जी कई सालों तो घर के अंदर बैठी सी, बंदा कोई नहीं सी लभदा, मैं निकाह मसा किया, मेरा पुत्र सी, मैनू धी कोई नहीं सी लभदी, मैं सरदार की बेटी ने निकाह किया, लिहाजा साडा निकाह हो गया। अल्लाह ताला ने चंद जिहा पुत्र दिता है। अगर वाकई वो बंदा होया कि जिहड़ा हज़रत साले अलैहिस्सलाम दी ऊँटड़ी दियां जनाब अली लत्तां कटेगा तो असीं वाकई ने इस बंदे नूं जनाब शहीद मार देवांगे, कतल कर देंगे, वासरे जहन्नम कर देंगे। लोग जनाब मशवरा करके हज़रत साले अलैहिस्सलाम दे कोल आए। आप खामोश सन। जिस वक्त ऐसा किरदार अदा होया दोवें सरदार बैठ के मशवरा किया करन तो बाद उन्होंने आख्या जनाब कभी ऐसा नहीं हो सकता है बच्चा मरे। आखिरकार बच्चा जवान इंदा हुंदा रहा कि जनाब वो अंदर खसूसियत ये सी जितना बच्चा एक हफ्ते च वधदा है वो एक दिन च वधदा सी, जिन्ना एक महीने च वधदा है एक हफ्ते च वधदा है, जिन्ना एक साल च बच्चे आम वधदे ने ये बंदा जनाब इन्ना एक महीने च वधदा रहा, बड़ी जल्दी जवान हो गया। जिस वक्त जवानी के अंदर आया है जवान होने तो बाद अल्लाह के नबी हज़रत साले अलैहिस्सलाम आपने फरमाया वाकया तुहानू ऊँटनी दियां जनाब टांगां नूं कट देवेगा। हज़रत साले अलैहिस्सलाम ने फरमाया याद रखो अगर ऐसा किरदार होया अल्लाह नाराज होएगा, तुहाडे उत्ते नाराज होएगा, फिर अजाब आ जाएगा। अल्लाह रब्बे कायनात के नबी ने जिस वक्त बशारत दे दी
कौम आखदी वाकयातन असीं इस बंदे नूं रहण नहीं देवांगे जिहड़ा ऐसा किरदार अदा करेगा। ओही काम होया जनाब, वो जिहड़ियां 7 धीआं सन, वो औरत जिहड़ी है उसने की कीता कि जनाब मशवरा कीता लोगों दे नाल, कोई ऐसा बंदा मिले मेरियां खूबसूरत बेटियां ने, जिहड़ी बेटी ते हाथ रखेगा मैं ओहदे निकाह च दे छडांगी। और इस जनाब औरत ने की कीता है कि वो नैज़ा बीबी ने जिस वक्त ऐलान कर दिता, ये बंदा वो चलता होया आया इस बीबी दे कोलों आके जिस वक्त वेखिया, वेखण तो बाद औरतां दे उत्ते फिदा हो गया। जनाबे अली जिस वक्त औरत ते फिदा होया और 7 बीबियां नूं वेखिया, हुसन तो बाला हुसन तर ने, एक दूसरे तो वध हुसन वालियां, वेख के अपना ईमान खो बैठा। उसनूं कोई याद नहीं कि मेरा रब भी है वा, उन्होंने कोई याद नहीं मेरा नबी भी है वा, उन्होंने कोई सीने दे अंदर मुहब्बत नहीं नजर आउंदी। इस बंदे नूं वाहद अपना प्यार नजर आया, सामने वेखिया हुस्नो जमाल वेख के फरेफ्ता हो गया। फरेफ्ता होने तो बाद उनैज़ा दी धी वाले इस बंदे ने जिस वक्त नजर रखियां, इस बदबख्त ने, उसका नाम कदार बिन अमर सी। और जिस वक्त इस कदार ने की कीता कि चलता चलता उस बीबी वाल आया, आके जनाबे अली इस बेईमान ने की कीता कि आख्या कि मैं एक किरदार अदा करूंगा। उस बीबी ने आख्या कि जनाब मेरा मशवरा यह है कि अगर तू वाकई ऊंट दी लत्तां कट दवे तो मैं अपनी बेटी का निकाह तेरे नाल कर दांगा। इस कदार ने की कीता है कि कदार बिन सालफ, इस बेईमान बदबख्त एक कदार बिन सालफ जिहड़ा है ये आया, आके इसने किरदार गलीज़ अदा किया। ऊंटनी जनाब सामने चश्मे के उत्ते गई पानी पीने वास्ते, इन्हें तलवार लई और लिखे कि 3 बंदे होर सन, 2 बंदे होर सी, या 2 सी या इकल्ला सी, 2-3 रवायतें। इज गया इन्हें जाके हज़रत सालेह अलैहिस्सलाम की ऊंटनी दी जिस वक्त टांगा कटियां तो जनाबे अली वो ऊंटनी तड़पती हुई जान दे बैठी, लेकिन उसकी बच्ची सामने सी। बच्ची जिस वक्त वेखती रही तो मौरख ने लिखा कि बच्ची वेख के देखती है लेकिन अखां च आंसू आ गई कि असी अल्लाह ताला की तरफों आईयां सन, लेकिन इन्हें ऐसा किरदार अदा किया, अखां च हंजू जारी हुए। ज़ाहरी बात है जिस वक्त माँ का विसाल होवे औलाद के अखां च आंसू आ जाते हैं। जानवर तो फिर जानवर ने, जानवरों के अखां च भी आंसू होंगे ने। औलाद माँ बाप तो हर एक नूं प्यारा होता है। जिस वक्त अखां च आंसू आए इस बच्ची दे ते ये जिहड़ा कदार बिन सालफ बेईमान ने नसा उस बच्ची दे वल भी, ताकि मैं इहदे भी मार देवां। तो जिस वक्त उसदे वल नसा तो अल्लाह ताला की कुदरत ऐसी कि वो दौड़ती हुई उस पहाड़ वाल चले गई। जिस वक्त कातबा पहाड़ी के करीब गई, जाकर उत्ते चढ़ी है, अल्लाह ताला ने उस पहाड़ी में बुलंद फरमा छड़िया, ऊपर हो गई। ये बेईमान ना पहुंच सकिया। जिस वक्त ना पहुंचा, अल्लाह के नबी हज़रत सालेह अलैहिस्सलाम आप करीब एक मस्जिद सी, वो अंदर नमाज पढ़ रहे थे। जिस वक्त आप नमाज पढ़ते शोर मच गया, आप तक खबर गई। जिस वक्त खबर चले गई, अल्लाह के नबी चल गया, आके देखा तो आप अखां च भी आंसू आ गए। अल्लाह के नबी सालेह अलैहिस्सलाम फरमाते हैं, लोगों मैं तेन दसिया ये अल्लाह की ऊंटनी है, ये गद्दारी ना करे जे। वाकई वो किरदार हो गया ना दा। अल्लाह के नबी ने जिस वक्त जुमले बोले तो लोग बड़े परेशान, असी उस बंदे छड्डांगे नहीं, ये कर देंगे वो कर देंगे। हत्ता मुक्सर ऐसा हज़रत सालेह अलैहिस्सलाम आपने फरमाया कि हुण की होना है, इस तरह करो एक हल तुहाडे बचन दा है जे। उन्हें आखे की? आपने फरमाया दी बच्ची नूं लभ के लियाओ, इहदी बच्ची नूं लभ के लियाओ, हो सकता अल्लाह ताला तैनूं माफ़ी अता फरमाए। जरा बोलो सुभान अल्लाह। अल्लाह के नबी हज़रत सालेह अलैहिस्सलाम ने फरमाया जनाब बच्ची नूं लैके आओ। जिस वक्त बच्ची नूं लभ्या, लभण तो बाद लैके आ गए, आके सामने खड़िया कीती। अल्लाह के नबी हज़रत सालेह अलैहिस्सलाम ने जनाब दुआ दोबारा मंगी, लेकिन आसमान के अंदर अल्लाह खालिक के कायनात ने दुआ के बारे अल्लाह ताला ने फरमाया मेरे साले नबी इन्होंने बड़ियां नेमतां मिलियां ने, लेकिन इन्होंने तेरी उम्मत ने गद्दारी की, लिहाजा अनकरीब ऐसा कि जनाब इन्हां ते अज़ाब नाज़िल होने वाला है। लिहाजा इन्हां वास्ते हदायत की दुआ ना मंग। हज़रत सालेह अलैहिस्सलाम ने दुआ नूं जनाब अली खत्म किया। जिस वक्त दुआ खत्म हुई है उस वक्त वो बच्ची सामने खड़ी, उन्हें 3 चीखा मारियां। मौरखी ने लिखा 3 चीखा मारन तो बाद ऊंटनी जनाब बच्ची दौड़ती हुई उससे जनाब कातबा पहाड़ी वाल गई है। पहाड़ी ने रस्ता दिता, विच बच्ची दाखिल हो गई। जिस वक्त बच्ची विच दाखिल हुई, बच्ची भी गायब हो गई। और बच्ची गायब होने तो बाद अल्लाह के नबी सालेह अलैहिस्सलाम ने फरमाया लोगों याद रखिया जे अन करीब तुहाडे ते अजाब आने वाला है। 3 चीखा मारन का मतलब ये सी 3 दिनों दे विच तुहाडे ते अजाब आएगा। इस वजह तो पहले दिन रात सोवोगे, सुबह उठोगे, तुहाडे चेहरे जड़े ने ये नीले हो जाएंगे। दूसरा दिन सोवोगे, उठोगे, तुहाडे चेहरे जड़े ने पीले हो जाएंगे। जिस वक्त तीसरे दिन उठोगे, अल्लाह ताला तुहाडे चेहरे के उत्ते फटकार ते लानत पाएगा, तुहाडे चेहरे स्याह हो जाएंगे। तीसरे
تیسرے دن تو بعد تواڈے تے عذاب نازل ہو جانا ہے۔ ایک گل کرن دی ڈیر سی، صالح علیہ السلام دے سارے دشمن بن گئے، آپ کو حکم ہویا تسی یہ تو ہجرت کرو۔ دو روایتاں نے کابل کے شام اندر آ گئے، دوسری روایت مکہ شریف اندر آئے، آ کے آرام پذیر ہو گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی روایت بیان فرمائی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے بھی اس روایت کو نقل فرمایا۔ آپ فرماتے ہیں مصطفیٰ کریم لجپالا کا صلی اللہ علیہ وسلم ایک دن جناب علی اسی جناب غزوے دے واسطے نکل کے جا رہے ہیں، جس وقت غزوہ ذات دے بارے مصطفیٰ کریم لجپالا کا صلی اللہ علیہ وسلم آپ نے جناب تشریف لین دا ارادہ فرمایا، مصطفیٰ کریم دے نال اسی صحابہ کرام جا رہے ہیں، اور اس مقام تے گئے جس وقت وادی قرہ آئی ہے، مصطفیٰ کریم نے صحابہ کرام نے فرمایا صحابہ ایتھے رکن والی جگہ نہیں، جلدی جلدی نکلنا شروع کرو۔ صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ وجہ کی ہے، یہ کیڑا مقام ہے؟ مصطفیٰ کریم نے فرمایا یہ وہ جگہ جتھے قوم سمود تباہ ہوئی سی، اللہ تعالیٰ نے انہاں جناب اس مقام تے عذاب دے اندر مبتلا کیتا ہے۔ اللہ دے نبی نے فرمایا نکلو، کچھ ایسے صحابہ سن فرماندے نے اسی اس کنویں چوں پانی لے کے آٹا گھنیا سی روٹی پکان واسطے، ہنڈیا تیار کیتی، سالن تیار کیتا۔ نبی پاک نے فرمایا جلدی جلدی کرو، یہ کھانا بھی نہیں کھانا، اس پانی نہیں پینا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس طرح کرو، جڑا آٹا گھنیا جے پانی اندروں یہ جانوراں نوں کھلا دتا جائے، اور جڑا تسی ایتھے سالن پکایا جے ہانڈیاں نوں مودیاں کر دتا جائے، تاکہ یہ کھانا بھی کھان والا نہیں۔ مدینے دے تاجدار نے منع فرما دیتا، آپ نے فرمایا اس بستی جو جلدی نکلن دی کرو، اس وجہ تو اللہ تعالیٰ دے اس جگہ تے عذاب آیا ہو سکتا ہے اللہ تعالیٰ اس عذاب دی وجہ کر کے کتے تواڈے تے بھی عذاب نازل نہ فرما دے۔ صحابہ فرماندے نے ساڈے عقیدے سن، ساڈے وچ مدینے دا تاجدار اج ہے گا، ساڈے عذاب تے نہیں آ سکدا، لیکن پھر بھی نبی پاک نے احتیاطاً بیان فرمایا یاد رکھو جڑا بندہ من تشبہ بقوم فہو منہم، جس قوم دی مشابہت اختیار کرے گا اس قوم دے اندروں ہوئے گا۔ نبی پاک نے ارشاد فرما دیتا صحابہ یاد رکھیا جے کسے قوم دے نال نہ لگیا جے، کسے ول ہویا جے نہ، اگر منو گے تہاڈا تن من تن دین مصطفیٰ تے گزرنا چاہیے۔ صحابہ فرماندے اسی نکل کے اس بستی دے اندروں، اور مدینے دے تاجدار آقا انعامدار مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ سانو لے کے بستی چوں باہر نکلے۔ نبی پاک نے فرمایا اس بستی چ رکن والی جگہ نہیں، بلکہ اس بستی چ رکنا بھی نہیں۔ اس وجہ تو اللہ دے نبی حضرت صالح علیہ السلام دی اونٹنی دیاں ٹنگاں کٹیاں نے، اور اس قوم نے غداری کیتی ہے۔ اللہ خالق کائنات نے ارشاد فرمایا میرے محبوب اس قوم تے عذاب نازل ہونے والا ہے۔ پھر ایسا ہی ہویا، اللہ حضرت جبریل امین نے ایک چیخ لگائی، اس چیخ دے نال سارے بے ایمان واصلے جنم ہو گئے۔ جس وقت واصلے جنم ہوئے انہوں نے کردار بچن واسطے یہ بھی اربا استعمال کیتا، ایک کنویں کے اندر داخل ہو گئے، اپنی کناں چ روئی لے لئی، اتنے بھی روئی لے لی تاکہ آواز نہ پہنچے، لیکن اللہ دے نبی حضرت صالح علیہ السلام نے فرمایا سی عذاب آنے والا ہے۔ پھر ایسا عذاب آیا سارے دے سارے واسطے جہنم ہو گئے۔ اللہ دے نبی نو حکم ہویا تسی ہجرت کر لو، جس مقام تے جاؤ گے اللہ تعالیٰ اس جگہ تے دوبارہ تمہیں رنگ لا چھڑے گا۔ اور مکہ شریف کے اندر آپ پھر، اور ایک روایت ایسی بھی ہے کہ تفسیر معالم التنزیل کے اندر اس روایت نقل فرمایا امام باغوی علیہ الرحمہ، آپ نے فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ ایک دن تشریف لے کے نا مکہ شریف چوں نکلے، تو مصطفیٰ کریم لجپال آقا صلی اللہ علیہ وسلم مکہ شریف چوں جس وقت تشریف لے کے نکلے تو آپ نے بیان فرمایا کہ صحابہ ایک جگہ دے جا کے نا مصطفیٰ کریم لجپال آقا صلی اللہ علیہ وسلم رک گئے، تے جس وقت رکے تے مصطفیٰ کریم لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک جگہ تے کھڑے ہو گئے، آپ نے اس طرح اپنی چھڑی مبارک رکھی، نبی پاک نے چھڑی رکھ کے فرمایا کہ اے وہ جگہ ہے کہ جس جگہ دے نا قبیلہ بنی ثقیف دا ایک سردار سی وہ مریا سی، اور مصطفیٰ کریم لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قوم سمود دا سردار سی، تے وہ بندہ کہ اس جگہ دے اتے اس بندے دی قبر ہے۔ نبی پاک نے جس وقت بشارت دیتی تو صحابہ فرماندے نے اسی بڑے حیران ہوئے کہ کریم نبی لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے جملے بولے، نبی پاک نے جملے بولن تو بعد آپ خاموشی کا اظہار فرمایا۔ صحابہ فرماندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ کی ہویا سی اس بندے نال؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ وہ بندہ قوم سمود دا سی کہ جناب جس دنوں دے اندر انہاں
اونٹنی دیاں جناب لتاں کٹیاں سن. لتاں کٹن تو بعد ساری قوم مطمئن ہو گئی کہ اسی جناب سانو عذاب نہیں آ سکتا. یہ بندہ نکلیا اس دن جناب خانے کعبے دا طواف کر رہا سی. طواف کرن تو بعد ایسا وقت آیا کہ جناب جس وقت خانے کعبے دی حدود تو باہر نکلیا اللہ تعالی نے اس بندے دی بھی عذاب نازل فرمایا. یہ بندہ اس جگہ دے اوتے آیا ہے, اللہ نے عذاب ایسا نازل فرمایا چیخ دے کناں دے اندر آئی. اسی جگہ دے واسطے جنم ہو گیا, اس جگہ دے اوتے گڑا بن گیا, یعنی کہ دی قبر بن گئی. مصطفیٰ کریم لجپال آقا صلی اللہ علیہ وسلم صحابہ فرماندے نے یا رسول اللہ سی مننے واقعی قبر ہے لیکن کوئی دی ایک نشانی ہو سکتی ہے. مصطفیٰ کریم نے فرمایا ہاں یہ ہاتھ دے اندر سونے دی چھڑی سی, لوگوں نے یہ سونے دی چھڑی نو رکھیا نہیں, اس وجہ تو یہ کافر مرتد بے ایمان ہے. یہ چھڑی بھی یہ ہاتھ اندر سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اج قبر نو پٹ کے ویکھ لو. صحابہ فرماندے نے سی قبر نو پٹیا وچوں ہڈیاں نکلیاں. او جناب قوم سمود دے سرکار دیاں ہڈیاں دے نال او چھڑی پئی سی جڑی جناب سونے دی سی. ویکھی ویکھن تو بعد مدینے دے تاجدار نے فرمایا اللہ نے انی دیر تک دے اوتے عذاب نہیں نازل فرمایا جنی دیر تک اللہ دے گھر اندر رہیا ہے, جنی دیر تک اللہ نو مندا رہیا. جس وقت منن تو بعد مکے شریف دی حدود تو باہر نکلیا, خانے کعبے دی حد تو باہر آیا, اللہ تعالی نے اس وقت عذاب نازل فرمایا تو او بدبخت ہے جدے سینے چ میرے محبوب دا پیار نہیں بلکہ بغض تے حسد چھپیا. اللہ تعالی نے اس وقت عذاب نازل فرمایا, اس جگہ تے دفن ہو گیا. صحابہ کرام فرماندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے او بدبخت ہے. مدینے دے تاجدار نے فرمایا جڑا بندہ اللہ تے اللہ دی وحدانیت دا اقرار کردا رہے, مصطفیٰ کریم لجپال آقا صلی اللہ علیہ وسلم دے نال سینے چ پیار رکھن والا ہوے, اللہ تعالی اس بندے نو نجات عطا فرماندا ہے. اے بندے نے سینے چ پیار لے کے خانے کعبے دا طواف کیتا ہے, اللہ تعالی نے نجات عطا فرمائی ہے. جس وقت نکل کے اپنے قبیلے وال رخ کیتا ہے اللہ تعالی نے دوسرا قدم نہیں چکن دیتا بلکہ اسی جگہ تے واسطے جنم کر چھڈیا ہے. اور مصطفیٰ کریم لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبیلہ پھر جناب علی وہی کردار ہویا. 3 دن آئے, پہلا دن جناب رات آئی تے چہرے جناب زرد ہو گئے, دوسری رات نیلے ہو گئے, پیلے ہو گئے, تیسری رات جناب کالے ہوئے. اللہ تعالیٰ نے عذاب نازل فرمایا, ساری قوم تباہ ہو گئی. اس قوم دے ایک بندہ سی, مورخی نے لکھا ہے کہ قدار بن سالف یہ ایک شخص ہے جنہیں اونٹنی دیاں ٹانگاں کٹیاں نے. اور سورہ شمس دے اندر کذب ثمود بتقواها اذ انبعث اشقاها فقال لهم رسول الله ناقۃ اللہ بسقیاها, یعنی کہ اس قوم دے ایک بندے نے ٹنگاں کٹیاں نے, اللہ نے ساری قوم کو عذاب چ مبتلا کیتا ہے. 2 نے کٹیاں نے یا 4 نے کٹیاں نے, لیکن کردار ایہو جہا ادا کیتا ہے جس وقت اللہ دی ناشکری کو بندہ کردا ہے تو روکن والا کوئی نہ ہوئے تو پھر اللہ تعالیٰ عذاب نازل فرماندا ہے. اللہ تعالیٰ سانو ہدایت نصیب فرمائے, دین مصطفیٰ نہ پیار کرنے توفیق عطا فرمائے. واخر دعوانا